الله مولانا العظيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين یا ربی صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم جنہوں اللہ نے جتنی آواز دیتی ہے اتنی بلند آواز نال حضور دی ذات تے درود شریف پڑھو۔ آپ تھوڑا تھوڑا قریب قریب ہو جائیں بیٹا، آ جائیں آپ، شاباش، آگے آگے، بالکل قریب قریب آگے آگے، ادھر آ جائیں، ماشاء اللہ ماشاء اللہ۔ آپ تینوں آگے ہیں، ادھر میرے پاس آ جائیں، شاباش، ادھر آ، جزاک اللہ جزاک اللہ، اللہ آپ کی جوانی میں برکت عطا فرمائے۔ انتہائی قابل صد احترام معزز محترم حضرات علماء کرام، قابل صد احترام بزرگوں، دوستوں، عزیز بھائیوں، پیکر اخلاص برادر عزیز حضرت مولانا عبدالرحیم صاحب دامت برکاتہ العالیہ، انہاں دے پیار برے حکم تے برادر مکرم محترم جناب حضرت مولانا مدثر معاویہ صاحب دامت برکاتہ العالیہ، حضرت دی اور حضرت دے رفقا دی پیار بھری اور خلوص دعوت دے دین دی نسبت نال اللہ کریم نے تواڈیاں زیارتاں دا موقع بخشے۔ دعا فرماؤ اللہ میری تواڈی حاضری دونوں جہاناں وچ کامیابی دا سبب فرمائے۔ تسی حضرات دین نال سچی محبت کر دے ہو، یہ اللہ دا فضل ہے کہ اس رنگ برنگی دنیا دے اندر گونا گوں فتنیاں دے اندر اللہ کریم نے سانو اپنے محبوب دی محبت واسطے چن لے، ساڈے دلاں نوں عشق مصطفیٰ دا اللہ نے برتن بنایا، آقا دی محبت نصیب ہو جائے، جس نو حضور دا پیار نصیب ہو جائے، جنوں آقا دا عشق نصیب ہو جائے، اس کائنات وچ اس تو بڑا بادشاہ کوئی نہیں۔ بظاہر لگتا ہے کہ امریکہ بہت بڑی سپر طاقت ہے، دنیا دے وسائل نے اس کو عیش و عشرت دی زندگی گزارتے ہیں، وہ لوگ ایسے کروڑ بادشاہ اور ایسے کروڑ ملک کٹھے ہو جان،
جنہاں دے اندر نبی دی محبت نہ ہوئے، اطاعت نہ ہوئے، عشق نہ ہوئے، اور کروڑاں دے سامنے ایک میرے محبوب دا او بندہ کھڑا ہو جائے اللہ دا جدے سینے چ عشق مصطفیٰ ہے، ساری کائنات نالوں او بندہ بہتر ہے جنہوں اللہ نے اپنے محبوب دا عاشق بنا چھڑے۔ یہ کوئی ایویں ڈائیلاگ نہیں، یا کوئی ایسی تاریخی گل نہیں ہے، اس تے بے شمار دلائل موجود نے۔ میں چند مثالاں دے دینا، گل سمجھ آ جائے گی، تسی مل کے ایک مرتبہ سبحان اللہ کہو تاکہ تھوڑی سردی اتر جائے۔ سبحان اللہ۔ تے سبحان اللہ بھی سارے نہیں کہنی، جنہوں زبان اللہ دیتی ہے صرف انہیں کہنی۔ تے سبحان اللہ آکھن نال طبیعت تے فرق بھی نہیں پیندا، بلکہ بیمار بندہ اللہ دی تعریف کرے تے دی بیماری اللہ دور فرما دیندا۔ اے دنیا لوگاں دیاں تعریفاں جھوٹیاں کرنے ہیں، چوکاں چ منگن والے کھڑے ہوندے نے ایویں تعریف کری جان گے حاجی صاحب، بھاویں انہیں کدی نماز نہ پڑھی ہوئے، وہ تعریف تائیوں کردا ہے بھی میں حاجی آکھاں گا تے شاید کوئی 2 روپے مینوں 10 روپے دی خاطر بندہ جھوٹیاں تعریفاں کردا ہے۔ کی خیال ہے جنت لین لئی بندہ سچے خدا دی تعریف نہ کرے؟ تعریف کرن تو بعد ہو سکتا ہے اگو حاجی صاحب کہن جی معاف کر، اکثر نہیں ہونا بابا معاف کر۔ اچھا یہ حاجی بھی عجیب ہے، اللہ کو معافی نہیں مانگدا، فقیر کو مانگ لینا۔ عجیب ہے نا، یہ دنیا ہی عجیب ہے۔ بندے کو معافی منگن لے 10 روپے دی معافی دے دے، اللہ فرماندا ہے میرے کو مفت معافی منگلا میں دے دیاں گا۔ اور جن تو آکے نا معاف کر، انہیں دل وچ لگدا ہے 100 بد دعا دیتی ہونی ہے، منہ نال نہیں دل وچ، جنہیں فقیر نو کہہ دیتا ہے معاف کر، تو جی بندہ قدیر نو کہے نا معاف کر، تو قدیر کہندا تو معافی مانگ میں خوش ہونا، میں عطا کردا۔ تو سارے ایک مرتبہ سبحان اللہ آکھو تے پھر میں گل کرنی۔ سبحان اللہ۔ تسی بھی سفر کیتا ہے، میں بھی کیتا ہے، لیکن میرے لالو تسی سفر تھوڑا کیتا ہے۔ میرے تے ادھے گناہ للہ تو معاف ہو گئے نے، ادھے واپسی تے ہو جانے جڑی ماشاءاللہ سڑک ہے روندے ہو تبدیلیاں نو، تو بے شمار ٹھہرو کوئی بات جزاک اللہ، بالکل بے شمار دلائل نے کہ حضور دا غلام بہتر ہے۔ سب تو پہلے اللہ دا قرآن سچا ہے کہ نہیں؟ بولو نا یار ذرا تھوڑا جا، تسی بھاویں جتنے ہی ہو بولو گے تو میں نے زیادہ لگو گے۔ اللہ دا قرآن سچا ہے، سر نہیں ہلانا، زبان نہیں لانی ہے۔ کیوں بابا جی؟ اللہ دا قرآن سچا ہے، تے قرآن کہندا ہے کنتم خیر امت اخرجت للناس۔ قرآن نے حضور دی امت نو او امت جڑی کلمہ پڑھ دیئے تے دین دی دعوت دین دیئے، اللہ دا قرآن کہہ رہے ہیں تم سب سے بہترین امت ہو۔ تے قرآن سچ ہے۔ باقی رہ گئی دلیل، بے شمار دنیا تے غاراں نے، کسے غار دی زیارت واسطے بندہ نہیں جاندہ، لیکن جنہ غاراں دی نسبت میرے مصطفیٰ نال ہو گئی ہے، انہاں غاراں دی زیارت واسطے میں 80 سال دے بابے دیکھے نے غار ہرا تے چڑھ رہے ہیں، غار سور جا رہے ہیں۔ میں کہا بابا جی کی لڑ چلے ہیں؟ وہ تے کی یہ وہ تے حضور تے کوئی نہیں۔ انہاں کیا کوئی نہیں، پر چند دیاڑے حضور اس غارج بیٹھے تے رہنا۔ سبحان اللہ۔ غار ہرا دی لوگی عزت کر دینے، وجہ کی یہ نسبت حضور نالے۔ غار سور دی لوگی عزت کر دینے، وجہ کی یہ نسبت حضور نالے۔
اگر تھوڑی توجہ رہی تو انشاءاللہ ایمان تازہ ہوئے گا. تھوڑا جا آپس میں ماحول بنا لیں گے, دوستی لا لئیے, تو پھر انشاءاللہ آپ تقریر کریں گے. پہلے گردیاں گلاں کریں گے, پھر سر دیاں, کیونکہ سر وچ بندے نو سر نہیں رہندی. غار ہراج کیے حضور بیٹھے سن, غار سورج کیے 3 دن حضور بیٹھے سی. احد پہاڑ کیے کہ حضور سوار ہوئے سی. غار دی نسبت حضور نال غار آلہ, پہاڑ دی نسبت حضور نال پہاڑ آلہ. پھر آپ پہ آنکھو چانا یہ پہاڑ دی نسبت حضور نال ہوئے تے پہاڑ آلہ ہے, تے جس یار دی نسبت حضور نال ہو جائے, جس یار دی نسبت حضور نال ہو جائے. بھئی اوت پہاڑ کیے لوکی جیڑا بھی عمرے تے جاندہ ہے, مدینے جاندہ ہے, جدوں تک احد دی زیارت نہ کرے واپس نہیں ہوندہ. کیے بھئی تے کوئی بندہ احد پہاڑ دی, مینوں نہیں لگیا آج تک کوئی صاحب ایمان بندہ احد پہاڑ دی توہین کردہ ہوئے. حقیقی مومن احد پہاڑ دی توہین نہیں کردہ. کیوں بھائی؟ کہ اے دے اتے حضور سوار ہوئے سی. اے دا معنی ہے اس پہاڑ دی توہین نہیں کری دی یہ دے اتے حضور سوار ہوئے ہون. اے دا معنی ہے جس پہاڑ تے حضور سوار ہوئے ہون نا, اس پہاڑ دی عزت کری دیئے, توہین نہیں کری دی. اور جس یار دے موڑیاں تے سوار ہوئے ہون, اس یار دی بھی عزت کری دیئے, توہین نہیں کری دی. اگر کوئی پہاڑ دی توہین کرے دیو بندی بریلوی وہابی سارے کہنگے جائے کم کر, خبردار دوبارہ احد پہاڑ دی توہین نہ کری. کیوں بھائی؟ عقیدے تے حضور سوار ہوئے سی. جی پہاڑ دی توہین مومن برداشت نہیں کردہ نا, اصلی مومن پر اس یار دی توہین بھی برداشت نہیں کردہ. بے شمار چادرہ نے دنیا تے, اے چادر میرے کول بھی ہے, میں پیرت رکھی, اب بزرگاں کولے اوڑ کے بیٹھے. مینوں کوئی کہے عثمانی صاحب تیری چادر ٹھیک نہیں, کوئی فتوہ نہیں, میں کہوں گا بالکل ٹھیک نہیں. کوئی یہ کہے یہ چادر گندی ہے, پھر بھی کوئی فتوہ نہیں. میں یہ نہیں کہہ سکتا یا تیرا نکاح ٹوٹ گیا. ویسے آج کل یہ فتوے ہیں بڑے آسان. نوجوان نماز پڑھ کے نکلے نا تو دوجی مسجد اللہ پوچھتا نماز کتے پڑھی ہے, ایس مسجدیں ہو سکتا تیری نہیں ہوئی. اگلی نماز انہیں دوجی مسجد پڑھ لی تو پہلے مولوی پوچھا نماز کتے پڑھی ہے, اس مسجد تیری نہیں ہوئی. ہو سکا دیو بندیاں تے بریلویاں دے پیچھے تے ہوئی نہیں, پرسوں میں پڑھساں وہابیاں دے پیچھے. جو نماز پڑھ کے نکلے انہوں نے کہا آج نماز کتے پڑھی, ہو سکا اے وہابیاں دے پیچھے, ہو سکا تیرا نکاح ٹوٹ گیا. ہو سکے جی آج لئیے پڑھ, آئی تو بعد میری نماز تو توبہ ایڈی مشکل 50 لاکھ لا کے شادی کی تھی تو 1 منٹ ٹوٹ بھئی نماز پڑھن نال نکاح نہیں ٹوٹدا. ہاں جڑا اذان سن کے جان کے مسیتے نہ آوے وہ دے بارے تو سوچا جا سکتا ہے, پر مولوی فتوہ لایا اسے تے جن نے پڑھی. وہ ایک بندہ کہنے لگا کی حال ہے, دوجہ کیا 6 مہینے ہو گئے نے بڑے سکھ نال پیا وسنا. اسے کہا کیوں؟ کہ پہلے نماز پڑھتا سی تو میں نے مولوی آدھیان جی تیری نہیں ہوئی, 6 مہینے ہو گئے نے کدی نہیں پڑھی, آج تک میں نے کدی پوچھیا ہی نہیں کسی. یعنی فتوہ سارا کوئی بات کر لیندے شرارتہ, یہ دی عمر شرارتہ کر لیندے, فتوہ سارا ہو دیتا لگا. میرے دوستو میں لمبی چوڑی گل نہیں کردا, اے چادر نو کو کہے نا ٹھیک نہیں, ٹھیک نہیں, گندی ہے جی ٹھیک ہے جی, میں نہیں مندا ٹھیک ہے جی, ایمان تے کوئی فرق نہیں پیا. تو جڑی چادر حضور دے کندھے تے آ جائے تے کوئی کہے نا کہ میں اس چادر نو نہیں مندا, جڑی چادر حضور دے کندھے تے آئی. اور میں تے ایسے مسلک نال میرا تعلق ہے, خدا دی قسمیں چادر حضور دے موڑے تے آ جائے ساڑھا چادر نو سلام ہے, یہ کوئی شہزادہ حضور دے موڑے تے آ جائے ساڑھا انہا شہزادیاں نو سلام ہے, خواہ حسن ہوئے خواہ حسین ہوئے,
تو سبحان اللہ وہ بندہ کہے گا جڑے شہزادیاں نوں مندا سارے نہ آکھو بالکل تے مسیح تے آؤندے ہی وہ نے جڑے حسن حسین نہیں ہون جنہاں دا حسن نال تعلق نہیں ہو مسجد وچ نہیں ہوندا جنہاں دا حسین نال تعلق نہیں ہو مسجد وچ نہیں ہوندا بھئی ساڈا تے ایمان تے عقیدہ ہے جنہوں نبی چال ہے وہ بھی ساڈا سردار ہے جڑا نبی نو چال ہے ساڈا وہ بھی سردار ہے حضور دے موڑے تے چادر آ گئی یہ چادر ادو تک رہی ہے جدو تک دکان تے آئی جدو چادر حضور دے نال نسبت ہو گئی ہن چادر نہیں یا ایوہ المزمل سردیاں دا موسم ہے لوکی کمبل اوڑ دینے سردی ہے میرا کمبل خراب ہو سکدے تیرا کمبل خراب ہو سکدے لیکن جس کمبل دے اندر میرے آقا لپیٹ کے سو جان وہ کمبل نہیں قرآن دی آیت بن جاندے فرمایا یا ایوہ المدثر مزمل بھی آلہ مدثر بھی آلہ مکہ بھی آلہ مدینہ بھی آلہ غار بھی آلہ سور بھی آلہ احد پہاڑ بھی آلہ میرے نبی دا ہر یار بھی آلہ بدر بھی آلہ احد بھی آلہ خیبر بھی آلہ میرے نبی دی دستار بھی آلہ میرے نبی دا تاج بھی آلہ میرے آقا دا معراج بھی آلہ میرے آقا دا مزاج بھی آلہ میرے آقا دا میلاد بھی آلہ میرے آقا دا اعلان بھی آلہ میرے آقا دا بیان بھی آلہ میرے آقا دا کلام بھی آلہ میرے آقا دی زبان بھی آلہ میرے آقا دے دندان بھی آلہ میرے آقا دا قرآن بھی آلہ میرے آقا دا سینہ بھی آلہ میرے آقا دا پسینہ بھی آلہ میرے آقا دا مکہ بھی آلہ میرے آقا دا مدینہ بھی آلہ تائیوں کہنے آئے مکہ تے مدینے دی کیا شان نرالی ہے اللہ جڑا اچھی سبحان اللہ کہے اسی سال مکہ مدینے جائے ہور جی سبحان اللہ کہے اجرات خواب جا حضور دا دیدار ہو جائے مکہ تے مدینے دی کیا شان نرالی ہے جتھے ٹر داریا لوگو کونین دوالی ہے جتھے ٹر داریا لوگو کونین دوالی ہے ہر میل چلے جاؤ ہر میل چلے جاؤ اکھی نال ویکھتے کنی سنیا میناراں وچ گونج دی جو اذان بلالی ہے میناراں وچ گونج دی جو اذان بلالی ہے ابو بکر عمر یارو قسمت والے نے ابو بکر عمر یارو قسمت والے نے انہاں پھلاں دے وچ ستا اس باغ دا مالی ہے انہاں پھلاں دے وچ ستا اس باغ دا مالی ہے مکہ تے مدینے دی کیا شان بڑو سارے مکہ تے مدینے دی کیا شان مولوی نال بولیے تے چنگا ہوندا ہے شان اہل بیت شان اہل بیت جنہاں نو زبان اللہ دیتی ہے میرے نال پڑھو مکہ تے مدینے دی کیا شان چلو ٹھہرو میں ذرا تواڈے حق دی گل کر دینا مکہ تے مدینے دی رب سیر کرا دے مکہ تے
مدینے دی رب سیر مینو میرے بھائی مولانا عبدالرحیم صاحب فرما رہے سی اگر تسی جلدی آ جاؤ تو تانوں نمک وال لے چلی یعنی کی گل ہے بھی تانوں اس نمک والی کانا دی سیر کرائیے تے میں تانوں نمک والی کانا دے کول بیٹھ کے مدینے دی سیر کرانا چاہنا اور میں نہیں پتا بھی تسی ایڈے نمکین لوگ ہو کہ مٹھی گھر سن دے بھی ہو کہ نہیں مکے تے مدینے دی اچھا میں سمجھے آیا بھی سفر میں لمبا کیتا ہے میں تھکے ہویا اے تھے آ کے پتہ لگا توڑا سپیکر میرے نال بھی تھکے ہویا وہ سخی بادشاہ آج ساؤنڈ لا لینا سی لیکن کہندے سے نوی مسجد بنائیے نواں ساؤنڈ لایا ہے تو اے دے وچ مولی پڑھے چلو ساؤنڈ جی ہو جائے ابھی یہ توارا میرا تو ٹھیک ہے نا مکے تے مدینے دی رب سیر کرا دے وے کر اپنا تے آقا دا موڑ موڑ کے بھی کھا دے وے کر اپنا تے آقا دا آقا دی چٹائی اگے دری کیڑی چیز ہے حبشی بلال اگے پری کیڑی چیز ہے آنکھوں ایمان والی پھر پتہ لگ دے تیبہ دے نظارے اگے مری کیڑی چیز ہے مندری وچ جڑیا ہوئے نگینہ چنگا لگ دائے جڑا منزل تے لے جاوے سفینہ چنگا لگ دائے کسے نو چین مل دائے جپان اندر پرانس اندر قسم رب دی خضر سانو مدینہ چنگا لگ دائے ذرا سبحان اللہ اچھی کہو بھائی اور اچھی کہو چادر آلہ مکہ آلہ مدینہ آلہ پسینہ آلہ میرے آقا دا کردار آلہ گفتار آلہ رفتار آلہ میرے نبی دا ہر یار آلہ القاب آلہ اصحاب آلہ ازواج آلہ بنات آلہ جلال آلہ کمال آلہ خیال آلہ جمال آلہ میرے نبی دا کالا بلال آلہ حضور دی ساری آل آلہ صداقت آلہ عدالت آلہ سخاوت آلہ سجاعت آلہ دیانت آلہ شرافت آلہ فصاحت آلہ بلاغت آلہ لطافت آلہ میرے آقا دی نبوت آلہ ختم نبوت آلہ میرے نبی دی چادر آلہ کمبل آلہ ظلف آلہ اکھیں آلہ زبان آلہ میرے نبی دے نالین آلہ نالین دے نال لگ جان والی مٹی دے ذرات آلہ جڑا نبی دے گھرو کھاندہ رہا او بھی آلہ جڑا نبی نو گھرو کھلاندہ رہا او بھی آلہ جنو حضور نے ہجرت والی رات بستر دیتا او بھی آلہ جنو بستر بنایا او بھی آلہ جنو حضور نے جھنڈا دیتا او بھی آلہ جنو حضور نے مسلح دیتا او بھی آلہ ہے جڑا دلہا بن کے حضور دے دروازے تے آیا او بھی آلہ جدے بوئے تے خود حضور دلہا بن کے چلے گئے او بھی آلہ جڑا جنت البقی وچ ایمان والا ستا ہے او بھی آلہ جڑا دو کنالاں دے فاصلے تے نبی کول ستا او بھی آلہ تے جڑا بالکل پاسے نال ستا عمر بھی آلہ صدیق بھی آلہ ہے آکو ساڑا نبی آلہ آکو ساڑا نبی اچھی بولو ساڑا نبی جیڑا تیری کملی دے تھلے آ گیا سبحان اللہ جی جزاک اللہ میں آج آیا کمپنی دی مشہوری واسطے جیڑا تیری کملی دے تھلے آ گیا دوزخ دی اگ تو رہائی پا گیا جیڑا تیری کملی دے تھلے آ گیا دوزخ دی اگ تو رہائی پا گیا حشر دے دہاڑے سارے نفسو نفسی کہن گے آخر آ کے تیری کالی کملی تھلے بہن گے روڑ دی سی بیڑی ساڑی بننے لا گیا دوزخ دی اگ تو رہائی پا گیا عاشق بلال نو کوڑے سی پہندے اپنا زبان وچوں سی او کہندے پتہ نہیں او سونا انہوں کی سنگا گیا
دوزخ دی اگ تو رہائی پا گیا کربلا دے وچ آواز نہیں آئی آواز نہیں آئی اسی جھوٹ کدی نہیں بولیا بھی آواز آئی تے آئی کوئی نہ کربلا دے وچ یارو حضرت شبیر نے کمبا کہایا دیکھو زینب دے ویر نے پڑھ کے قرآن نجت سنا گیا دوزخ دی اگ تو رہائی پا گیا حجر اسود پتھراں چو پتھر ہیں پتھراں ورگا نہیں زمزم پانیاں چو پانی ہیں پانیاں ورگا نہیں مکہ مدینہ شہراں چو شہر ہے شہراں ورگا نہیں جو مدینہ چو دن نے دنہ ورگا نہیں لیلت القدر راتاں وچو راتیں راتاں ورگی نہیں سونا داتاں وچو داتاں ورگی نہیں اللہ دی قسمیں میرا محمد انسانہ وچو انسان ہے پر انسانہ ورگا انسان نہیں مت کوئی آکھے نبی میرے ورگا مت کوئی کہے نبی وڈے برا ورگا کوئی نہ میرے نبی ورگا تے اللہ نبی کوئی نہیں بنایا کون کہے میں بھی انسان ہے تو کوئی کہے حضور بھی انسان ہے ٹھیک ہے گل ٹھیک ہے بطور انسان ٹھیک ہے لیکن شان دے مطابق تینوں پسینہ آوے بدبو حضور نو پسینہ آوے خوشبو ساڑھے ورگے نے میں پانی پیندہ ہوا تے وچ تھوک دے وہاں تے آکھاں اپنے بیٹے نو پی لے تے میرا پتر کہے گا وہ پانی رکھو تے گڈی چ بہو میں تنو ہسپتال لے جاواں تہاڈا دماغ چیک کراں کیوں میں ڈاکٹر نو کہنا میرے باپ دا دماغ چیک کر یہ پانی جی تھوکتے تے مینوں کہندا پی تے صحابہ انتظار کردے سن بھی حضور اپنا لعاب پا دین جراثیم میرے تیرے لعاب جو سکدے نے آقا دے لعاب بیماری نہیں شفائیں یہ سبحان اللہ کمیں تے میں چند دلیلاں دیاں اس دنیا دے اتے سر نو درد ہوئے دوائی ہور پیٹ چ درد ہوئے دوائی ہور اکھاں دکھ دیا ہون دوائی ہور کالا سپ لڑ جائے یا چٹا لڑ جائے دوائی ہور بخار دی دوائی ہور جوڑاں دے درداں دی دوائی ہور اللہ دی قسمیں میرے نبی کل جی ہو جا مریض آیا ہے میرے آقا نے دوائی نہیں لکھی بیمار ہزاراں سن آقا نے ایک کوئی کم کیتا ہے جنہیں میرے والوے کہنا نہ سمجھ آئیے غار سور ہوئے جھولی وچ صدیق دی جھولی وچ مصطفیٰ ہوئے صلی اللہ علیہ وآلہ وسلم تلو کوئی ڈنگ مارن والا ہوئے صدیق دی اکھوں چوں آنسو نکلے نے حضور دے چہرے تے گرے نے چھوڑے والے کہ تیری توجہ ہوئے میں ایک مسئلہ حل کراں اے او نبی دا وجود ہے اللہ جدے تے گندی مکھی نہیں بین دیندہ حضور دا وجود تے دور دی گلے میرے آقا دے کپڑیاں تے بھی گندی مکھی جڑا اللہ اپنے نبی دے کپڑیاں تے گندی مکھی برداشت نہیں کردا او نبی دے چہرے تے پلیت پانی کی میں برداشت کرے گا صدیق ڈاپا کے جھولی وچ نبی ہے تے نالے کہندنے دید تیری جے نہیں پڑھدا شیر دید تیری جے پانی منگے تے میں کھوہاں جوان دے گینا جی کر دے سنیا تینو گود بٹھا کے میں درد پرانے چھیڑا کیونکہ بے درداں دی یاری میں
दुकान लोहारा कपड़ा पावे कुंज कुंज बईए ते चुनगा पैण हजारा दर्द मंदा दी यारी एवें ते जिवें दुकान अतारा सौदा भावें लईए न लईए ते हुल्ले आउण हजारा मेरे आका दे चेहरे मुबारक ते हजरत सिद्दीक दे आंसू गिरे ने मैं ज कवां ते बजा होएगा नबूवत दी ज़मीन सदाकत दी बारिश नबूवत दी ज़मीन सदाकत दी बारिश ते फसल खिलाफत दी है क्योंकि जिड्डी चंगी ज़मीन होवे फिर बारिश फायदा ही उथे मेरे आका ने अखां खोलियां सिद्दीक इंज करके हुजूर नूं वेख रहे ने हुजूर इंज करके सिद्दीक नूं वेख रहे ने ते मियां मुहम्मद बख्श साहब कहंदे ने जे किसे दा यार न मन्ने ते यार मनावण अखियां जे किसे दा दिल दीद नूं तरसे ते दीदार करावण अखियां जदों सिद्दीक ने हुजूर वल वेखिया हुजूर ने अबू बकर वल वेखिया इशारा की बनिया नजारा की बनिया आंखों आंखों में इशारे हो गए तुम हमारे हम तुम्हारे हो गए तुम हमारे हम तुम्हारे क्या करूं ये चुप सारे हो गए तुम हमारे हम तुम्हारे हो गए एक है अज 14 सदियां बाद मैं नबी दा जिक्र करा तू सुभान अल्लाह कवें तू हजूर दा जिक्र करें मेरे मुंह चो सुभान अल्लाह निकल जाए अज कोई खतीब ते नात खान दा नु दावत देवे ते की आखे कर जिक्र मदीने वाले दा इस विच भलाई तेरी है अच्छा भी सारे दा कीदा हजूर दा जिक्र करिए ते भलाई है सारे दा कीदा सच्ची गल करना जिहदा कीदा ना फिर मेरे नाल पढ़े कर जिक्र मदीने वाले दा इस विच भलाई तेरी है या अल्लाह जरा उच्ची पड़े नु फालज ना होवे कैंसर ना होवे शुगर ना होवे कर जिक्र मदीने इस विच भलाई तेरी है कर जिक्र मदीने गल सुनो मेरी आवाज मार दो तो दूजे महल्ले पहुंचती है नबी नात पढ़नी हो तो सिर्फ मौलवी पढ़े मैं चाहना क़यामत वाले दिन साडा सारियां दे शुमार हजूर दे नात खाना जाओ हुण मैं दावत दे दी है हुण देखना केड़ा उच्ची बोलदा ते केड़ा हौली बोलदा है कर जिक्र मदीने वाले दा इस विच भलाई तेरी है कर जिक्र मदीने माशाअल्लाह माशाअल्लाह कर जिक्र मदीने भलाई तेरी है एक बारी हो जा सोहने दा फिर सारी खुदाई तेरी है एक बारी हो जा सोहने दा
ساری خدائی تیری ہے اتھے عقلاں والے ہار گئے تسی لنگ عرشاں تو پار گئے اتھے عقلاں والے ہار گئے تسی لنگ عرشاں تو پار گئے اے جبریل بھی اج تک نہیں دس سکیا کتھوں تک رسائی تیری ہے ایک واری ہو جا سوہنے دا پھر ساری خدائی مزہ نہیں آ رہے ایک واری ہو جا سوہنے دا پھر ساری میں نہیں کہہ رہا علامہ اقبال فرما گئے نے کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں آنسو گرے حضور نے اکھیاں کھولیاں پوچھیا یار کی ہوئی یار روندہ کیوں ہے آقا کوئی موزی جانور بیٹھے تے بار بار ڈنگ پیا مار دے جنہیں بھی صدیق نو ڈنگے ہے بڑا موزی اچھا تو نہ کی خیال ہے میں سب موزی نہیں پھر تسی کہڑے گھور موزی ہل چلے گا میں سب دی گل پہ کرنا جنہیں بھی ڈنگے ہے نا ہمیں پیراں حلا ہوئے ہمیں بغیر پیراں تو ہوئے ہے بڑا موزی حضور نے اے نہیں فرمایا جلدی کر میں دوائی لکھ دینا چھتی لیا فرمایا نہیں انہاں موزیاں دا علاج اللہ نے میں محمد دی لعاب جو رکھی ہے لایا لعاب زہر دا سر ختم اے کونے انہوں علی کہندے نے شیر جلی کہندے نے حق دا ولی کہندے نے انہوں نبی دا ویر کہندے نے صحابہ دا مشیر کہندے نے انہوں ایمان والے روشن ضمیر کہندے نے صاحب شمشیر کہندے نے اصلی مسلمان علی انہوں اپنا پیر کہندے نے حضور نے فرمایا کتھے علی آقا اج تے علی بڑی مشکل ہے علی بڑی مشکل ہے اکھاں دکھ دیاں نے علی بڑی مشکل ہے اکھاں دکھ رہیاں نے میں جلدی کرو بلا کے لے آؤ ساڑیاں کتابیں تو جو ہے سو ہے یاراں دی کتابیں لکھے ہے بھی صدیق نو حضور فرمایا علی نو بلا لے حضرت علی نو جا کے ابو بکر نے آکیا حضور بلا رہے نے اللہ جتنے تیرے نبی دی عاشق آئے نا تے شدید سردی بچ آئے میں مسافر ایک کوئی دعا کرنا کل قیامت والدن جدو میدان حشر وچ تنہا پریشان کھڑے ہوئیے نہ باپ واقف بنے نہ ماں واقف بنے نہ رشتہ دار نہ بھائی نہ بیٹے کوئی ہر کوئی اپنی جو ہوئے جدو پریشان ہوئیے تے سوچئے کدھر جائیے اچانک ساڑھے موڈ تے آکے کوئی فرشتہ ہاتھ رکھ کے آکے چل تینو حضور بلا رہے نے میرے خیال اس تو اچھی آج دی میرے کل ہور دعا کوئی گناہگاروں کو کھڑے دربان جنت سے روکیں گے حکم ہوگا کہ آنے دو یہ امت ہے محمد کی جنہوں اللہ نے فرمایا چنہ لال ستارے لے جا کر کے آپ نتارے لے جا اساں تا تیری موڑنی نہیں ایک کوجے کملے سارے لے جا ویسے اس لئے ساڑھی ٹور بڑی ہونی قسم یہ تو حضور دے پیچھے ہوں گے نا یہ تو اسی سبحان اللہ کو تو چھوٹا جو نقشہ بیان کرو حضور دے پیچھے ہوں گے اسی اگے حضور
پیچھے صحابہ, پیچھے غلامان صحابہ. تے او کوئی کھلوتا ہوئے گا نوح علیہ السلام دے پیچھے, تے کوئی ابراہیم علیہ السلام دے پیچھے, تے کوئی موسیٰ علیہ السلام دے پیچھے, تے اسی کھلوتے ہوئے گا نبیاں دے نبی دے پیچھے. پھر اسی بڑی ٹوہر نال کہاں گے, انشاءاللہ کہاں گے, انشاءاللہ کہاں گے کہ ساڑی قسمت لکی ہو گئی, مدنی ہو گئی, مکی ہو گئی, سانو ملیا حسنین دا نانا, ساڑی جنت پکی ہو گئی. صدیق اکبر فرمان لگے علی چلو انج کہہ لو. ابو بکر نے آکھا ہونا یا علی, یار اتھے بندہ سی کیوں پریشان ہو گئے, یا علی جی یا صدیق حضور بلا رہے نے. اگو حضرت علی نے یہ نہیں فرمایا میری تے اکھاں دکھ دیا نے شرعی گزرے, حضور نے آکھو تسی آ جاؤ. علی نو پتہ سی بھی ایڈے سونے نے بلائی دا نہیں. اچھا بھی جڑے نبی نو بلان دے اپنے ویڑے او نہ بولو, جڑے نبی دے ویڑے جاندے او بولو. کیونکہ چھوٹے دا کام نہیں وڈے نو بلائے, چھوٹے دا کام میں وڈے دے بوئے تے جائے. حضور تو تے پر اللہ تو بعد وڈا ہی کوئی نہیں. حضرت علی چل پہ حضور کو لا گئے. میرا ویر علی اس کی حالت بنا رکھی ہے, آقا بڑی مشکل وچ آ گیا. کی ہویا اے دیکھو جی, میں گھبران علی کیڑی گل ہے, اے دیکھ کی آقا توڑا لواب ہے, تاثیر پچھنی ہے, انہوں پچھ لے جڑا تنوں بلا کے لے آیا ہے. جدو انہوں سپ لڑیا سی ادو یہ لواب لگا, علی دی اک دکھی ایو لواب لگا, نہیں نہیں کوڑا کھوئے. حضور نے فرمایا جی کرو. ایک روایت چاہتا ہے کہ حضور نے فرمایا بوکا پانی دا بھر کے لے آؤ. ایک روایت ہے کہ حضور خود کھو تے تشریف لے گئے, انج کر کے منہ حضور نے پانی لیا تے کلی کی تھی. ہوں جڑے ویکھ رہے سی لوکاں نوں آکھنا نہ پینا نہ پینا, اوے حضور پاک نے کلی کیتی ہے, صحابہ نوں پتہ سی اے دے وچ شفا کلی ہے. آج تے ساڈی قسمت کھلی ہے, پتہ نہیں ہمیں قوم کیوں بھلی ہے, جنگلاں وچ رلی ہے. تے جس قوم نبی نوں مان لیا خدا دی قسم او پھر جنت وچ ہیریاں نال تلی. ایک دن واسطے کوڑا کھو میٹھا نہیں ہویا, قیامت تک. میں ایک جملہ کہہ کے جا رہا نہ سمجھ آوے تو اپنے علماء نے پوچھ لینا. جنہوں نبی میٹھا کرے نا وہ قیامت تک میٹھا ہی رہندا ہے. میں کچھ کہہ گیا, یہ کوڑا کھو نبی میٹھا کر چھڑے قیامت تک وہ دے وچ کڑواہٹ نہیں آ سکدی. تے جنہوں نبی سینے نہ لا کے رنگ چھوڑے قیامت تک وہ دے وچ کفر نہیں آ سکدا. صحابہ نبی دے رنگے ہوئے نے, صحابہ موزیاں دے ڈنگے ہوئے نے. حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ حضور غزوہ خندق دے موقع تے کھڑے سن, ایک صحابی آیا تے کہندا ہے آقا بھوک بڑی لگی. کنی؟ انہیں اپنے پیٹ تو کپڑا ہٹایا, پتھر بنے آ پیٹ تے. حضور فرمایا تو ایک بنے ہے, میں او پیر نہیں کہ مرید سکدا جاوے تے پیر ٹھکدا جاوے. اگر پیر مرید ایک دن کھانا نہیں کھاندا تے آقا 10 دن نہیں کھاندے. حضور نے انج کر کے اپنے پیٹ تو کپڑا ہٹا کے فرمایا تو ایک بنے ہے میں 2 بنے, کیونکہ وہ پیر نہیں سی, وہ بدر منیر بھی سی. اچھا سبحان اللہ کہو تو میں تو سلطان باہو, حضرت سلطان باہو کل پوچھ کے دے دینا بھی وہ کی سی. نہیں میرے خیال ہے تسی پیران مندے نہیں مندے ہو, کتنا کرو سارے نہ منیا کرو, اصلیاں نہ منیا کرو. جڑا آ جاوے میں پیراں نہیں, ان پہلے چیک کرو
پیر ہے کہ ککڑ چیر ہے؟ کیونکہ سلطان باہو رحمت اللہ علیہ فرمایا پیر پیڑاں پاندے نہیں، پیر پیڑاں کٹ دے۔ چلو میں ہے ویسے ساؤنڈ وہ نہیں کہ میں کلام باہو پڑھا، پر اپنے جان تے تھوڑا جا ظلم کر کے بعد رب اللہ ظلم نہ پڑی جاؤں، کیونکہ 1 کلو دیسی گھی لگتا ہے، ایک بھی روح پڑی ہے۔ آپ کہتے ہیں پیر دے پھڑیاں اچھی بولو تڑی منت کردہ شبیر، بولو میرے ویر، پیر دے پھڑیاں جے پیڑ نہ جاوے، اس پیر نو کی پڑھنا اس مرشد دا کی کرنا، ایک بار پھر کہہ دیو ہادی دے ملیا جے ہدایت نہ ملے، اس ہادی دا کی درنا، سر دتے آجے رب راضی ہووے باہو، پھر موت کلو کی ڈرنا، ہن تے سبحان اللہ اچھی کہہ دے تو ایک باری پھر کہہ دے، تیسری مرتبہ پھر کہہ دے، چوتھی مرتبہ ٹل لا کے کہہ دے۔ لو جی تسی 4 مرتبہ سبحان اللہ کہیے تو میں نے 4 یاران دی شان ایک ایک مشرہ یاد آ گیا۔ اساں ہیں حبدار صداقت دے، جڑے صدیق دے حبدار ہو او بولو، اساں ہیں حبدار صداقت دے، تے صدیق دا بڑا احسان ہے، جدا لقب فاروق اعظم ہے، ہر محفل وچ ذیشان ہے، جے دین تے سب کچھ وار دیتا، اس مرد دا نام سمانے، جڑا نام علی تو سڑدا ہے، ساڑی نظر دے وچ بے ایمان ہے۔ اے میں ممبر تے بیٹھا تے باوضو بیٹھا تے مسجد وچ بیٹھا، قسم کھا کے کہہ رہے ہاں اسی میں دلوں گل کیتی ہے، جڑا علی دا منکر ہے وہ ساڑی نظر وچ آکھو بے ایمان، جڑا انج نہ مننے وہی بے ایمان، پھر علی نو نہیں مندے کیوں؟ شکل ایسے بڑھائی علی والی ہے۔ تو میں دور چلا گیا، حضور فرمان لگے میں 2 بنے، حضرت جابر منظر ویکھ رہے سی، دوڑ کے گھر گئے،
اپنی اہلیہ محترمہ نو کہن لگے کی یہ گھر وچ ویسے آج دی کو ہوئے آتے آکھیا کہ پوچھے کہ شاہ لایا ہوں کاشا رکھیے جو پوچھتا پہ ہے جی او صحابی سی تے او بھی تے صحابیہ سی ایک دفعہ کہہ دے واہ صحابہ واہ کچھ نہیں ہوندہ پھر کہہ دے انہاں کہا جی انہیں سارے جو پہ نے اے چھوٹا جا بکری دا بچہ کھڑا ہے میں بکری دا بچہ ذبح کرنا تو جلدی کر چکی چلا آٹا بنا 3 بندیاں دا کھانا ہونا ہے فرمایا تو جلدی کر روٹی پکانے دی کوشش کر تے میں حضور نے بلا لیا اور میرے والے ایک سمجھ بڑی آئے گی اینج کر کے حضور دے کول بیٹھ گیا حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ تے یا رسول اللہ ایک تسی آ جاؤ تے دو جنہاں نو توڑا دل کرے نال لے آؤ تسی میری گل نہیں سمجھے ایک تسی آ جاؤ تو دو جنہاں نو توڑا دل کرے یہ جابر نو پتا سی بھی حضور کلے نہیں ہوندے جوڑی نال ہی آئے گی کلے کدی گیا ہی نہیں جوڑی نال رہنی ہے وہ آج بھی نہ لے تو قیامت تک نہ لے ساڑھے بزرگ گزرے میں حضرت مولانا عبدالستار تونسوی صاحب رحمت اللہ علیہ وہ فرماندے ہوندے سن بھئی یہ شوفے دیا میاداں ختم ہو گئی 1400 سال تھی گئے صدیق اکبر تے عمر دا جنت تے قبض ہے ہون تیری پٹیشنہ حضرت جابر نے ہولی جا فرمایا تے حضور نے اچھی آکھیا اے تیاری کرو اے میرے یارو جابر دے گھر سب دی دعوت ہے حضرت جابر نے جا کے اپنی بیوی نو دسیا او سارے ہی آ رہے نہیں اگو حضرت جابر دی بیوی نے پوچھیا نبی اے سارے انو دعوت تسی دیتی ہے یا حضور دیتی ہے انہاں آکھے جی دعوت تے حضور دیتی ہے تے جابر دی بیوی کہنے لگی رضی اللہ تعالیٰ عنہما کہنے لگی گھبران دی لوڑ نہیں خدا جانے تے مصطفیٰ جانے اللہ اپنے نبی نو رسوا خدا کی عظمتیں کیا ہیں میں چھڑ دینی تقریر رہتے پھر خدا کی عظمتیں کیا ہیں محمد مصطفیٰ جانے مقام مصطفیٰ کیا ہے محمد کا خدا جانے مقام مصطفیٰ کیا ہے محمد کا فرمایا جدو تک میں نہ آواں ہانڈی نہیں اتارنی جدو تک میں نہ آواں آٹا نہیں گننا آقا آ گئے حضور آ گئے بدر الدجا آ گئے شمس الضحیٰ آ گئے بہاراں جدو ویکھیا حضور آ گئے کیا ہونے حضور آپ آئے تو دل مسکرائے حضور آپ آئے تو دل مسکرائے ورنہ لاچاروں کا کیا حال ہوتا حضور آپ آئے کیونکہ دردان دا دل وچ قبیلہ نہ ہوندا مقدر دا ایک ساوتیلہ نہ ہوندا ساڑی تے یارو سواوی نہ لبدی جے سونے نبی دا وسیلہ نہ ہوندا حضور آپ آئے اللہ دی قسم جنت بھی جانا ہے تے حضور دے صدقے جانا ہے اے جڑیاں تیریاں میریاں شکلاں نہیں بدل دی جانا یہ بھی حضور دا صدقہ ہے ورنہ بنی اسرائیل والے ایک غلطی کرن تے باندر بڑھ جان تے صبح تو شام تک 1000 غلطی کریے ساڑی شکل تبدیل نہ ہوئے تیرا میرا کمال ہے ہر شے ملاوٹ علی ہو سکتا ہے تو لون ثابت لبد ہوئے بغیر ملاوٹ تو سانو تے لون ہی ملاوٹ آلہ لبدا ہے چوہے مار گولیاں چوہے نہیں مردے کیوں زہر خالص نہیں ہیں ایسے مسلمان
کسی ساڑی حرکت ویک کے بابا بولے اسی ہو سکے حج بھی کیتی جاندے ہو تے لہو بھی پیتی جاندے ہو حج بھی کیتی جاندے ہو تے لہو بھی پیتی جاندے ہو کھا کے مال یتیماں دا تے بھج مسیتی جاندے ہو چھری نہ میری نفساں تے دمبے کیتی جاندے ہو پھٹ دلاں دے سیندے نہیں تے ٹوپیاں سیتی جاندے ہو فرد بلائی بیٹھے ہو تے نفلاں نیتی جاندے ہو کوئی تے دسو بابا جی ایک کیتی جاندے ہو مسلمان ملاوٹ نہیں کرتا لیکن ہم جو بھی کریں ہماری شکل تبدیل نہیں ہوتی پھر من جاؤ نا نبی دی دعا دا صدقہ ہے حضور نے جا کے لعاب پاک پایا ہانڈی وچ بھی آٹے وچ پکائی آؤ تے کھوائی آؤ 3 بندیاں دا کھانا سینکڑا کھا گئے نہ روٹی مکیے نہ بوٹی مکیے اے حضرت جابر دا کمال نہیں ہے آمنہ دے لال دے لعاب دا کمال ہے اجت میں صرف لعاب دی بات پیا کرنا میرے معزز سامعین میرے آقا نال نسبت جڑی شاید بھی ہو گئی اللہ نے بلند کر دیتا حضور کسے ورگے نہیں تے کوئی حضور ورگا نہیں 1,24,000 کم ویش نبی کھلوتے سن مسجد اقصی اللہ انہوں آزادی نصیب فرمائے آمینو چے کہہ دے حضور جدو آئے نا سواری دے اتے بیٹھ کے حضور آئے جدو سواری دے اتے بیٹھ کے پتہ نہیں تسی اتے باندھے ہو یا اتے باندھے ہو انہیں پھر سمجھ کیوں نہیں آئی سواریاں اس واسطے ہوں جن کہ مندہ اتے بوے مندہ 10 کروڑ دی پراڈو لے لے تے کبھے تلو لنگو لوگاں کہنا تیرا عقل خراب ہے یہ تلو لنگڑ واسطے نہیں ہوندی اتے بہن واسطے ہوندی ہے خدا نہ خواستہ بندہ حادثاتی طور تے سواری تے تھلے آ جائے تے ہسپتال جاندا ہے جے نظریاتی طور تے آ جائے تے دوزخ جاندا ہے حادثاتی طور تے آ جائے تے جان نو خطرہ نظریاتی طور تے آ جائے تے ایمان نو خطرہ حضور پہنچے مسجد اقصی سارے نبی حضور دا دیدار کر رہے سبحان اللہ سارے نے میرے نبی دا چہرہ ویکھیا کہ سرور کونین ویکھ کے بیٹھر گئے نین ویکھ کے سرور کونین ویکھ کے بیٹھر گئے نین ویکھ کے تاجاں والے تاج بھول گئے آپ دی نالین ویکھ کے بیٹھر گئے نین ویکھ کے سبحان اللہ دی چھال آخری گل سارے نبی سونے بولو سارے نبی کانا نہیں ہوندہ تے کانا نبی نہیں ہوندہ گل تو مک گئی نا نبی کانا نہیں ہوندہ تے کانا سارے سونے کھڑے سے امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ نے جڑی امامت یہ شرط لکھی ہیں وہ بھی ایک شرط بھی ہے کہ تواڈے چ وہ امام ہوے جڑا تواڈے چ سب سے زیادہ سونا ہو ہن سارے سونے کھڑے نے سبحان اللہ ہن نماز کون پڑھائے آدم تو لے کے عیسیٰ تک سارے پہلے اپنے آپ ویکھیا تے کہ اسی بڑے سونے ہیں جدو حضور نے ویکھیا نا جدو میرے آقا نے ویکھیا تے کہنے لگے سونے تے اسی بڑے ہیں پر تینوں ویکھ کے سمجھ گئے ہیں بھی اساں سونے صفج سونے لگنے ہیں تو سونا مسلے تے سونا لگ سارے سونے دے پیچھے سونے نیت لئی ختم نبوت دا مسئلہ بھی یاد کر لو جڑے جڑے اللہ نبی بنایا نا وہ سارے مسجد اقصی آئے ہیں تے جڑے مسجد اقصی آئے ہیں نا وہ نبی ہیں جڑے اتے کوئی نہیں تے اے ہے سی سمجھو نبی بھی نالے نبی نو اللہ بناندہ ہے انگریز نہیں حسن وچ بھی حضور آلہ اخلاق وچ بھی آلہ حیا وچ بھی آلہ وفا وچ بھی آلہ
اجے تے میں حضور دا صرف ایک کمال بیان کیتا ہے. انشاءاللہ جدو تفسیر نال کوئی تسی سارا موسم بھی ٹھیک ہوئے گا تو علاقہ سارا کٹھا کرو گے, یہ مسجد بھر جائے گی, پھر حضور دا دوسرا کمال بیان کریں گے. زمانہ بڑے شوق سے سن رہا تھا, ہم بھی سو گئے داستان کہتے کہتے. میرا بھائی ریاست علی فاروقی یہ تھوڑے سامنے 2 منٹ نعت پڑھے گا تو تسی یہ اتنی خدمت کر دینا کہ فیصل آباد تک خوش ہی جاوے.